بہو سونا تیرا گودی والا لال تیری سا کون کرے سونا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا دلدار تیری سا کون کرے سونا بہو سونا سونا بہو سونا تیرا آمنا مائی دلدار تیری سا کون کرے ریسا نعرہ نعرہ تکبیر اور کو سبحانہ چوس ماشاءاللہ مائی دلدار بہو ماشاءاللہ بہو سونا تیرا آمن مائی دلدار تیری سا کون کرے ریسا کون کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمن مائی دلدار سب کو ذرا سبحان اللہ کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمن مائی دلدار تیری سا کون کرے ریسا جناب حلیمہ نے پوچھا آمنا میں حیران ہو گئیاں تیرا بال حسن و جمال دا پیکر بال اتنا حسین و جمیل بچہ دائیں چکیا کیوں نہیں میں وجہ تے دس جناب آمنہ فرمایا کہ جمن تپے اس دے سر تو لہ گیا باپ دسایا جمن تپے اس دے سر تو لہ گیا باپ دسایا سر تو لہ گیا باپ دسایا تہوں یتیم سمجھ کے اس نو تہوں یتیم سمجھ کے اس نو کسے بدائی نہیں چاہیا بہو سونا سونا بہو سونا تیرا آمن مائی دلدار تیری سا کون کرے ریسا کون کرے اور ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمن مائی دلدار تیری سا کون جناب آمنہ پوچھا نہیں حلیمہ تجھو میرے بیب قریب دے در رکھ دستے سبحان اللہ سلطان زمن دے جھکویں دن بولویں دن ہوش نوابیاں دے کسے میں والڑے مکویں دن اور دے نوری نور تجلہ تو تے شہباز پکھی اک چکویں دن او دی دل کشمیم دی کملی ویتے بدکار تے مجرم لکویں دن چاڑ گدا ان اکھیانو تے جڑیاں نال حضور دے جڑدیاں نہیں سبحان اللہ جڑ جانن جڑیاں ایک واری لاکھ وار مڑو کدے مڑدیاں نہیں اور پڑھ لین جو دامل میرے محمد دا او دیدار کولوں کدے تھڑدیاں نہیں ابر جن بیڑیاں دا ملا محمد ہوئے او تے کس بھی کپر وچ لڑدیاں نہیں تہوں یتیم سمجھ کے اس نو تہوں یتیم سمجھ کے اس نو کسے بدائی نہیں چاہیا بہو سونا سونا بہو سونا تیرا آمن مائی دلدار تیری سا کون کرے سارے تو ریسا کون کرے ریسا کون کرے ریسا کون کرے سونا بہو سونا تیرا آمن جناب توجہ ہے نا خوش بیٹھے ہو نا ذرا میرے کیا کو سبحان اللہ تو جو فرما بے جیلم والو طاہر جنگوی مندر کشی کر دائے جناب آمنہ فرمایا ہے کافی دیر تک میرے لال نو دیکھ دی رہ گئی نے نی حلیمہ داستے صحیح پھر بولتے صحیح میرا بچہ کی ہو جائے سبحان اللہ جناب حلیمہ نے کیا ہوتے کچھ نہ کہہ سکتی اینا کچھ کہہ سکنیاں کہ دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھما پیاں دو جگ دے وچ بال تیرے دے حسن دی دھما پیاں
جدوں پیاں اس دے رخ انور تو کرنا اس دے رخ انور تو کرنا شمس قمر نے لیا بہو سونا سونا بہو ہمارے نبی کا مقام اللہ اللہ ہمارے نبی کا بولو مقام اللہ اللہ خدا بھیجتا ہے سلام اللہ اللہ اور انہیں خالق دو جہان بنایا تمام انبیاء کا امام اللہ اللہ پستو بکت گئی شمس قمر دی تے جدو جمیا شمس زمانے سبحان اللہ گئیاں مٹ تاریکیاں دھرتی تو ہویا پر انوار جہانے تے گئیاں مٹ تاریکیاں دھرتی تو ہویا پر انوار جہانے ایک بہار وران چمن کو دیکھی تو فوراً پوچھ خزانے سبحان اللہ آیا طاہر نور ہدایت بن کے جسے ہر منظر لرزانے اس دے رخ انور تو کرنا اس دے رخ انور تو کرنا شمس قمر نے لیا بہو سونا سونا بہو سونا تیرا عام نمائی دل نعرہ نعرہ تکبیر شان رسالت کون کرے سونا بہو سونا تیرا عام نمائی دل جناب آمنہ فرمایا کوزر سبحان اللہ جناب آمنہ فرمانی حلیمہ تو تیک نگاہ دنال لاج واسطے آئیے میرے بالوں دیکھے ہی گرویدہ تے دیوانی تے پروانی ہو گئی ہیں ذرا میرے قریبا تینوں میں دے جمع تو پہلے دے کمالا سناواں کھچ کیا کھو ذرا سبحان اللہ جیل والوں اور اچھوا سے کہو سبحان اللہ تاکہ پتہ چلے کہ حضور دی شان منن والے بیٹھے موجود نے ماشاءاللہ عرض پہ کرنا جناب آمنہ فرمایا ہے حلیم آ میرے قریبا تینوں میں دے جمن تو پہلے دے کمالہ سناوا آمنہ فرمایا کہ جدونی میرے شکم آیا میرے دل دا جانی جدونی میرے شکم آیا میرے دل دا جانی کوزرہ سبحان اللہ جدونی میرے شکم آیا میرے دل دا جانی قدم جا رکھ دی پتراتے میں قدم جا رکھ دی پتراتے ہو جاتے پانی پانی بہو سونا اس وقت ادا کہ طاہر نبی دے عشق دی اندر صفت حضور دی کردہ طاہر نبی دے عشق دے اندر صفت حضور دی کردہ طاہر نبی دے عشق دے اندر صفت حضور کوزرہ الحمدللہ طاہر نبی دے عشق دے اندر صفت حضور دی کردہ طاہر نبی دے عشق دے اندر صفت حضور دی کردہ انشاءاللہ جنت ویسی انشاءاللہ جنت ویسی انشاءاللہ جنت ویسی نات نبی دی پردہ بہو سونا سونا بہو سونا تیرا عام نمائی دلدار تیری سا کون کرے انشاءاللہ جنت ویسی انشاءاللہ جنت ویسی نات نبی دی پردہ بہو سونا سونا بہو سونا تیرا عام نمائی دلدار تیری سا کون کرے سونا بہو سونا تیرا عام نمائی دلدار تیری سا کون کرے تنگی وقت پیش نظر نظم دا میں 1/4 حصہ پیش کیتا ہے تو باقی 3 حصے زندگی باقی تے ادھار ہو گیا انشاءاللہ